بسم اللہ الرحمن الرحیم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله صلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریاء شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیقی کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نبی کریم علیہ السلام دے معراج شریف دے ماہ مکرم دے حوالہ نال معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا تذکرہ آپ احباب سماعت فرما رہے ہو سب کا جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت فرمایا کہ نبی کریم علیہ السلام براق تے تشریف فرما ہوئے وہ بیٹھنے دی کیفیت کیسی سی آپ احباب نے بڑی تفصیل نال سماعت فرمایا الغرض نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سواری ٹر پئی رسول عربی صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دیں کہ میں بیت اللہ تے حضرت عیسیٰ علیہ السلام دی جائے ولادت دو نفل ادا کی تھی کونین دیوالی صلی اللہ علیہ وسلم فرما دیں فَإِذَا مَرَرْتُ بِقَبْرِ مُوسَى فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِ فرمایا مررت بقبر موسیٰ میں موسیٰ علیہ السلام دی قبر تو گزریا فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ میں دیکھیا کہ وہ قبر دے وچ نماز پہ پڑھ دے حالانکہ قبر دے اندر نماز نہیں مگر حضرت موسیٰ علیہ السلام قبر چ نماز پڑھ رہے اور حضور فرماندے نے مررت بقبر موسیٰ میں موسیٰ دی قبر تو گزریا تو قبر دے وچ نماز پہ پڑھ دے کس طرح ہو سکتا ہے کہ کوئی مہمان آوے تے مہمان او آوے کہ جدیاں کئی صدیاں انتظار کیتیاں ہومن تو جدو پتہ چلے کہ وہ مہمان بالکل دروازے دے کھول آگے تے بندہ 2 رکعت نماز نفل نیت کر کے کھڑا ہو جاوے ممکن نہیں پھر موسیٰ علیہ السلام قبر چ نماز کیوں پڑھ رہے پتہ بھی ہے کہ محبوب خدا دے تو گزر ہونا ہے انتظار بھی بڑا ہے سل نماز نو بھی کہندے نے سل درود نو بھی کہندے نے
عربی دے اندر تو فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ حضرت موسیٰ قبر دے اندر نماز نہیں درود پہ پڑھ دے حالہ پوزیشن نماز والی ہے کہ ہاتھ بھی بندے نے گردن بھی نیوی ہے ادب مصطفیٰ ہے تے شب معراج قبر اچ حضرت موسیٰ نو جد خبر ہوئی کہ حضور گزرن لگے نے اٹھ کے محبوب دے ادب چ کھڑے ہو گئے آکھیا فجاء محمد سراجا منیرا صلو علیہ کثیرا کثیرا اعلیٰ حضرت نے دا ترجمہ اج فرما کہ شب اسرا کے دولہ پہ دائم درود نوشائے بزم جنت پہ لاکھوں سلام حضرت موسیٰ کلیم علیہ السلام قبر دے وچ نبی پاک تے درود و سلام پڑھن واسطے کھڑے ہو گئے گرامی قدر حضرات اگر میں صرف قبر موسیٰ تے بات نو کھڑا کر کے تے حوالت دیواں تے ایتھے نکات عرض کراں ایتھوں کی ملدا ہے عقائد کیسے مضبوط ہوندے نے تو بڑا وقت درکار ہے پورے جمعے دا خطبہ اس گل تے ہو سکدا ہے کہ نبی کریم نے دیکھا کہ موسیٰ قبر دے وچ نماز پہ پڑھ دینے پورا جمعہ دا خطبہ دے تے ہو سکدا ہے بس ایک دو بات کر کے میں آگے گزر جاواں نبی کریم علیہ السلام براق تے سوار نے تے موسیٰ علیہ السلام قبر دے وچ نماز پہ پڑھ دینے براق دی رفتار اتنی ہے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا جتھے تک نظر جاندی ہے اتھے تک ادا قدم جاندے یاد رکھیے گا کہ رفتار جتنی تیز ہوئے مشاہدہ اتنا کمزور ہوندہ ہے مثال دے کے عرض کرام ہن کو ساتھی اتھو اگر جہاز تے بیٹھ کے گزر جاوے او دی رفتار بڑی تیز ہوئے گی اگر کوئی دوست اسلام آباد تو فلائٹ تے بیٹھ کے لاہور فلائٹ تے آوے تے او تقریباً کم و بیش ادھے گھنٹے چ پہنچ جاوے گا انہوں نہیں پتہ چلیا کہ میرے رستے دے اندر کھاریاں بھی آئے جہلم بھی آئے گجرات بھی آئے لالا موسیٰ بھی آئے گجران والا بھی آئے بس میں وہ ادھے گھنٹے چ کراس کر کے چلا گیا انہوں نہیں پتہ چلیا کہ میرے رستے چ کیڑے کیڑے سٹاپ آئے کیونکہ رفتار بڑی تیز ہے رفتار تیز ہوگی تو مشاہدہ کمزور ہو جاتا ہے وہی شخص اگر اسلام آباد تو بیٹھ کے کار تے لاہور جاوے وہ دی رفتار تھوڑی کم ہو گئی مشاہدہ تیز ہو گیا انہیں دیکھا کہ میرے راستے دے اندر کافی سارے شہر آئے ہیں انہیں ہر شہر دا مشاہدہ کیتا انہوں پوچھا جاوے کہ تیرے کول تو جڑا سائیکل تے نوجوان گزرے ہو کون سی کہے گا میں نہیں دیکھا کیونکہ میری رفتار تیز سی وہی شخص اگر موٹر سائیکل تے گزرے تو دا مشاہدہ مزید تیز ہو جاوے گا وہ موٹر سائیکل تے گزر کر دیکھے گا کہ فلاں بندہ فلاں کام کر رہا سی فلاں بندہ فلاں کام کر رہا وہی شخص اگر سائیکل تے گزرے تو دا مشاہدہ مزید زیادہ ہو جائے گا وہی شخص اگر پیدل گزرے تو وہ دیکھے گا میرے کولوں کون گزر دے آندہ جاندے نال سلام بھی لوے گا وہ دیکھے گا کہ کون شخص کیڑا کام کر رہے ہیں وہ دا مشاہدہ تیز ہو جائے گا بیٹھے براق دے نے تے دیکھ رہے نے موسیٰ قبر دے بیچ نماز پہ پڑھ دے نے او دی رفتار ویخ دے دا مشاہدہ ویخ کاش تسی سبحان اللہ فرما دے دے رفتار ویکھو کتنی تیز ہے کہ جتھے تک نظر جا رہی اتھے تک براق دا قدم جا رہے ہیں تے محمد دا مشاہدہ ویکھو کہ اینی تیز رفتاری دے باوجود ویکھ رہے ہیں کہ قبر دے وچ موسیٰ نماز پہ پڑھ دے رہے ہیں اس مصطفیٰ دے مشاہدے دی کیا بات ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں دیکھا موسیٰ قبر وچ نماز پڑھ رہے حالانکہ قبر چ نماز نہیں ویسے زندہ سن تے پڑھ دے سن بولو سبحان اللہ جب تو سائنج دی سبحان اللہ فرمانی تے میں نے انج دی تقریر بھی آن دی اردو چ لیکچر دے لیے سوکھا جا کام ہوندا ہے نہ ہینگ لگے تے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا تے جو تسا تقریر سننی ہے پھر سبحان اللہ فرماؤ آیا میں اکاڑے تو ہاں تے جانا میں ہون بورے والا بہاڑی بہت لمبا سفر ہے میں نو انہی سبحان اللہ دے دو میرا شام تک گزارا ہو جاوے
میں سفر کر کے تھوڑی زیارت کرنا آنا ہر جمعے کہ حضور دے دیوانے آنے انہیں میں جا کے زیارت کر لواں اپنا تے نال دے ہاتھ چک کے سبحان اللہ بولو. قولین دے والی نے ارشاد فرمایا فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ. میرے نبی نے فرمایا میں دیکھیا موسیٰ قبر دے وچ پہ نماز پڑھ دینے ان موسیٰ قبر دے وچ نے میرے آقا قبر دے باہر نے قبر دے باہر کھلو کے قبر دے وچ نہیں ویکھیا جا سکدا. میرے نبی نے دسیا میرے غلاموں اپنے نبی نو کوئی اپنے ورگا نہ جانے آ جائے جیڑا قبر دے باہر کھلو کے قبر دے وچ ویکھ سکدا ہے او قبر دے وچ رہ کے باہر بھی ویکھ سکدا. سبحان اللہ. کدرے محمد نو بے خبرہ نبی نہ سمجھے آجے. ایک قبر دے باہر رہن تے قبر دے ویچ ویکھ لیندے نے قبر دے ویچ چلے جاؤں تے باہر ویکھ لیندے نے. اے اللہ نے مصطفیٰ نو نگاہ عطا فرمائی ہے. فرمایا فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ. موسیٰ قبر وچ نماز پہ ادا کر دے. بس میرے آقا علیہ السلام فرماتے نے میرا براق گزر گیا. یہ تے میں مزید مفصل گفتگو کراں اگر میں انبیاء دی حیات تے گفتگو کراں کہ نبی زندہ نے کہ نہیں یہ تے علیحدہ بحث ہو سکتی. قبر حضرت موسیٰ دے نماز پڑھ دی کفیت عرض کریے تے علیحدہ بات ہے. مہمان دے انتظار تے کریے تے علیحدہ بات ہے. میرے آقا دے مشاہدے تے بات کریے پھر تے بہت بات اگے چلی جائے مگر اسی چلیے اگے ایک بڑا لمبا سفر رہ جائے. سید عالم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ راہ وچ میں بڑے نظارے کیتے بڑے لوگوں نو عذاب ہوندا دیکھیا انہاں دیاں بھی علیحدہ کفیات سن. سید عالم صلی اللہ علیہ وسلم ارشاد فرماتے ہیں میں دیکھیا کہ کچھ لوگ سن جنہاں دے سراں نو فرشتے پتھر دے نال کچل دیندے نے. اللہ کریم انہوں نے دوبارہ سر عطا کر دے فرشتے پھر کچل دیندے نے. پوچھے کون نے؟ جبریل عرض کی تھی یا رسول اللہ بے نمازی نے. فجر دی اذان ہوندی تے سنتے رہندے. سر نو اس واسطے کچل دیا جا رہا ہے کہ اس سر دے اندر دماغ ہی جڑا ستا رہا انہیں نماز کیوں نہیں پڑھی اٹھایا کیوں نہیں سستی کیوں کی تھی اس واسطے سر کچلے جا رہے. کچھ لوگاں تے عورتاں نو الٹا لٹکیا دیکھیا پوچھا گیا کون آکھیا باریک لباس پہنن والی عورتاں. کچھ لوگاں دی زباناں کٹیاں جا رہی ہیں. پوچھا جا رہا کون؟ فرمایا او خطیب جڑے ممبراں تے بیٹھ کے گلاں تے بڑیاں لذت والیاں کر دے سن پر عمل نہیں سن کر دے. آپ عمل نہیں سن کر دے. انہاں خطیباں دیاں زباناں کینچی نال کٹیاں اگ دی کینچی نال کٹیاں جا رہی ہیں. کہ اللہ فرماندا ہے لما یقولون ما لا تفعلون جو کہندے ہو کر دے کیوں نہیں وہ کر دے جو آپ کہندے ہو. انہاں خطابات انہاں خطیباں دیاں زباناں نو کٹیا جا رہے ہیں. بڑے مشاہدات نبی کریم علیہ السلام فرماتے ہیں میں کردہ مسجد اقصی آ گئی. ان مسجد اقصی دا اللہ نے قرآن تعارف کی پیش کیتا. پڑھئے قرآن اور زور لگا کے بولو. اللہ نے رضا فرمایا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله. اللہ نے رضا فرمایا مسجد حرام تو مسجد اقصی تک اساں اپنے یار نو معراج کرائی. اے نبی کریم دی زمینی معراج دا ذکر ہے. اللہ نے فرمایا الذی بارکنا حوله. اللہ نے فرمایا او مسجد اقصی جدے ارد گرد اللہ دیاں برکتان اللہ دیاں رحمتان. نوجوانوں کائنات دے اندر بڑیاں مسجدان ہر مسجد اندر اللہ دیاں برکتان. او مسجد باری آئی اللہ نے فرمایا الذی بارکنا حولہ. فرمایا او دے اندر تے برکتاں ہے نہیں. او مسجد جدے باہر بھی اللہ دیاں برکتان جدے باہر بھی اللہ دیاں برکتاں نازل اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں. علماء فرماتے ہیں مسجداں دے اندر برکتاں ہوندیاں او دے اندر تے باہر بھی برکتاں
اس واسطے کیونکہ مسجد اقصی دے ارد گرد اللہ دے نبیاں دے مزار نے، اللہ دے نبیاں دیاں قبراں نے۔ پتہ چلیا جتے اللہ والیاں دیاں قبراں ہون اوتھے برکتاں نازل ہوندیاں۔ جنہوں سمجھ آ رہی بات دیو سو بولے سبحان اللہ۔ اسی ایویں نہیں داتا صاحب جاندے، اسی ایویں نہیں بابا ملک شاہ ولی دربار شریف تے جاندے، سانو پتہ ہے تھے برکتاں نازل ہوندیاں نے تے بارش نازل ہوندی ہوئے تے بندہ کھڑا ہو جائے تے کوئی تے چھنٹے جسم تے پہ ہی جاندے نا۔ اسی اس واسطے اللہ والے دی بارگاہ چ جاننے کیونکہ اللہ دی بارکنا حولہ، جتھے اللہ والے دے مزار تے قبراں انہوں تے خدا دیاں رحمتاں نازل ہوندیاں۔ اور جائے حیرت نہیں نوجوانوں، نبی کریم فرما رہے نے میں شب معراج قبر موسیٰ ویکھی، نبی کریم فرما رہے نے میں مسجد اقصی دیکھی، حضور فرما رہے نے کہ میں فلان نبی نو ملیا، میں آگے جا کے عرض کرنا، مگر میں تھے ایک بات عرض کرنا چاہنا، اللہ قرآن جو فرما رہے لِنُرِيَهُ مِنْ آیَاتِنَا، اسا محبوب نو معراج اس واسطے کرائی تاکہ اپنیاں نشانیاں وکھائیے، اپنیاں نشانیاں وکھائیے۔ حضور فرما دے نے میں قبر موسیٰ ویکھی، اللہ فرماندہ اسا یار نو معراج اس واسطے کرائی اپنیاں نشانیاں وکھائیے۔ حضور قبر موسیٰ ویکھ رہے، پتہ چلیا جڑا اللہ والیاں دیا قبراں ہوندیاں نے اور رب دیاں نشانیاں ہوندیاں نے، اور رب دیاں نشانیاں ہوندیاں جڑیاں اللہ دے ولیاں تے نبیاں دیاں قبراں ہوندیاں نے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ مسجد اقصی آ گئی، جبریل امین علیہ السلام عرض کی تھی یا رسول اللہ براق تو نیچے تشریف لے آؤ، حضور نیچے تشریف لے آئے۔ حدیث پاک چاند ہے کہ جبریل امین علیہ السلام نے ایک پتھر انگلی نال اس طرح سوراخ کیتا، اشارہ کیتا تو سوراخ ہو گیا۔ جبریل امین علیہ السلام نے اس سوراخ دے بچوں براق دیاں مہاراں گزار کے تے گرہ لگا دیتی، براق نو بند دیتا۔ اندر نبی سارے نبیاں دیاں سواریاں جدوں مسجد اقصی دے اندر نبی نماز پڑھن آندے سن نا، جدوں نبی بنی اسرائیل دے زندہ سن سارے ظاہری حیات طیبہ چ، ایتھے نبیاں دیاں سواریاں بدیاں سن، سارے نبی پہلے موجود نے، انہاں دیاں سواریاں یقیناً بدیاں ہون گیاں یا نہیں بھی بدیاں، مگر جدوں حضور دی سواری گئی جبریل نے سوراخ کیتا پتھر دے اندر تے حضور دے براق نو بند دیتا۔ یہ تو حدیث ہو گئی، مگر سوچن والی گل ہے کہ سواری تے او بندی دی جدے دوڑ جان دا خطرہ ہوئے، ہے نا بھائی؟ اے تے او براق جڑا 40,000 سال اس نوکری واسطے روندا رہا کہ حضور دی در دی نوکری مل جاوے، تے انہیں کیڑا دوڑ جانا ہے؟ آؤ نا تصوری چ جا کے جبریل نو پوچھئے، جبریل انہوں کیوں بنا دیو، انہوں کیڑا دوڑ جانا ہے؟ تے جبریل آباد دیکھ کے فرماون گے انہیں نہیں دوڑنا، میں محمد دی سواری بن کے انہوں نے دسنا چاہنا جڑے اڈیاں چوکے کہندے نے میں نبی ورگاں، میں انہوں نے دسنا چاہنا چلیا ہوش کر، اے او دیاں ریساں کرنا جدیاں سواریاں جبریل ورگے بن دے پھر دے ریساں او دیاں کرنا جدیاں سواریاں جبریل ورگے بن دے پھر دے، بس جبریل مصطفیٰ دی سواری نو نال بندیا اندر عرض کی تھی یا اللہ مسجد اندر تشریف لے چلو۔ سرکار جدو تشریف لے کے آئے 1,24,000 نبی کم و بیش سارے سچے نبی، سچے سارے ہی آئے تے جھوٹا ایک نہیں آیا۔ کوئی ایک حدیث وکھاؤ کہ اوتھے کوئی مرزا قادیانی بھی آیا ہوئے، نہیں نا، کیونکہ اوتھے سچے آئے نا۔ تسی حولا سبحان اللہ بول کے میرا جملہ ضائع کر دیتا ہے، ہاتھ چاہ کے بولو سبحان اللہ، جنہوں اپنے نبی دی ختم نبوت نہ پیارے ہو بولے سبحان اللہ۔
یاد رکھیے گا مسلمان ہون واسطے جنہ کملی والے نو نبی مننا ضروری ہے، مسلمان ہون واسطے اتنا ہی کملی والے نو آخری نبی مننا ضروری ہے۔ زندہ باد، شاباش۔ آمین۔ سارے سچے نبی مسجد اقصی دے اندر حاضر نے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم جدو آئے، میں نو سچی دسو نبیاں کیویں استقبال کیتا ہوئے گا؟ جدو سرکار مسجد اقصی دے اندر آئے ہون گے، جو میرا ایمان کہندا نبیاں بھی آکھیا ہوئے گا کہ رحمتاں برتون والا آ گیا، رحمتاں برتون والا اپنا دینا دے دا ہاتھ چکے لہرا گے۔ ہن میرے نبی دی آمد دا ذکر کریے، نوجوانوں شور پا دیو، رولا پا دیو، کیونکہ اللہ قرآن چے کہندا جدوں نبی آوے جشن منایا جے۔ ہن کملی والے مسجد اقصی دی اندر آئے تے نبی پہ پردے نے رحمتاں برتون والا من دیا گیا بولے رحمتاں برتون والا۔ اس زبان اللہ نے گالا کٹن واسطے نہیں، جھوٹ بولن واسطے نہیں، اپنا تیار دا ذکر کرنے واسطے دیتی ہے۔ پڑھو رحمتاں برتون والا، تھوڑا ہور اچھا بولے اجے رحمتاں برتون والا، اے رحمتاں برتون والا آ گیا، اے سب سینے لون والا، اے سب سینے لون والا۔ نوجوانوں میرے آقا تشریف لے نبیاں دیاں صفا دے اندر سید عالم بھی کھڑے ہو گئے۔ نوجوانوں نبیاں نے استقبال کیتا، جبریل نے اذان پڑھی، اذان پڑھ کے عرض کی تھی اللہ ایتھے سارے نبی نے مصلی تے کنوں کھڑا کرنا ہے یا اللہ، سارے نبی نے۔ اللہ فرمائے جبریل جیڑا سونا لگدا انہوں مصلی تے کھڑا کر دے۔ جبریل نے کملی والے دا دامن پھڑیا مصلی تے کھڑا کر دیتا۔ فرمایا جبریل دیکھ میرا بابا آدم پیچھے کھڑا ہوئی، میرا دادا ابراہیم پیچھے کھڑا ہوئی، اللہ نہ گلہ کرنے والا موسیٰ بھی کھڑا ہوئی، پھکا مار کے مردے زندہ کرنے والا عیسیٰ بھی کھڑا ہوئی، پوری کائنات شہنشاہ سلیمان بھی کھڑا ہوئی۔ نوجوانوں حسین دی نگری دا تاجدار یوسف بھی کھڑا ہے۔ جبریل عرض کی تھی کملی مالیا اے فیصلہ میں نہیں کیتا، اللہ نے کیتا ہے۔ میں پوچھیا سی یا اللہ مصلی تے کنوں کھڑا کران؟ اللہ فرمایا جڑا سونا لگدا ہے کملی والیا، میں سدرۃ المنتہا تے جاتی ماری، میں زمین دی تات سرا چ ویکھیا، میں زمین دی پتال چ ویکھیا، میں کائنات مشرق و مغرب ویکھے، میں نبیاں دیاں صفاں چ جاتی ماری، تیرے جیاں سونا مینوں لبائی کوئی۔ سبحان اللہ، تیرے جا سونا میں تیرے جا سونا مینوں لبا ہی کوئی نہیں، تیرے جا سونا مینوں لبا ہی کوئی نہیں۔ میرے جملے تے غور کرا جے، تیرے جا سونا مینوں، وہ جن 1,26,000 نبی ویکھی وہ کہندا تیرے جا سونا مینوں لبا ہی کوئی نہیں۔ امتی اڈیاں چوکے آکھے میں نبی ورگاں، پر جبریل کہندا تیرے جا مینوں لبا ہی کوئی نہیں۔
آفاق ہا گردیدہ مہرے بتا ورزیدہ بسیار خوباں دیدہ لیکن تو چیزیں دیگری آفاق ہا گردیدہ اچھا جنہوں جبریل پھڑ کے مسلح تے کھڑا کر دے نبیاں دے مسلح تے کسے ایک نبی اعتراض اچھا میں نے سچی دسو سارے نبی سن کملی والے بھی نبی اللہ فرماندہ لا نفرق بین احد من رسلی اسی نبیاں تے رسولاں چ فرق نہیں کر دے نفس نبوت دے اندر سارے نبی برابر نے آسان کر کے عرض کراں بلا تشبیہ عرض کراں ایم این نے سیالکوٹ دا ہوئے ایم این نے لاہور دا ہوئے ایم این نے فیصل آباد دا ہوئے ایم این نے اسلام آباد دا ہوئے بھائی ایم این نے ہون چتے سارے برابر ہی نے نا درجہ بندی اپنی اپنی ہے کوئی وزیر بن جاندہ ہے کوئی مشیر بن جاندہ ہے مگر ایم این نے ہون چتے سارے برابر نے بلا تشبیہ بلا تمثیل عرض کر رہے ہیں نبی ہون چتے سارے نبی برابر نے کیونکہ سارے نبی نے بھائی سارے نبی نبوت کملی والد شریک سننا حق بندہ سی کو نبی بول کے کہہ سکتا سی یا اللہ اے بھی نبی میں بھی نبی اے مسلط کھلو رہا میں کیوں نہیں کھلو سکتا سچی دسو جڑے محمد شریک سن جنہ دا حق بندہ او تے بولو ہی نہیں تے جڑا نبی دا شریک ہی نہیں ہے بھی امتی وہ بول کے آکھے میں نبی ورگا ہاں میں کدے اختلافی گل نہیں کیتی پر اپنا عقیدہ بیان کرنا میرا حق ہے کیونکہ میں سچا نا میں ممبر رسول تے بیٹھا میں سننی آنا میں سچا وانا میں اپنا کیوں نہ عقیدہ بیان کرا پتہ چلے آکھو نبی جنہ دا حق بندہ سی بول لئی نہیں یہ بھی پتہ لگ گیا جنہوں نبیان دے مسلح تے جبریل کھڑا کرے کو نبی اعتراض نہیں کردہ تے جڑے صدیق نو کملی والا اپنے مسلح تے کھڑا کر دے وے کوئی ہے جڑا صدیق دی امامت انکار کرے جڑے صدیق اکبر نو میرا نبی اپنے مسلح تے کھڑا کر دے اور جبریل نے بھی ہاتھ جوڑ کے عرض کی دیوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے میں پڑھنا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری اچھا جنہوں لگتا بلا ہاتھ کھڑا کر کے آکھے کملی والے تیری کیا بات ہے ہاتھ نیوہ نہ کرے نیچے نہ کرے ہاتھ کھڑے رکھو تے بس جدو میں آکھا نہ تیری تے آکھا جو کیا بات ہے میں نو قسم رب محمد دی دنیا تے کہا کملی والے تیری کیا بات ہے جے تیری قبر تے حشر چے بات نہ بان جاوے قیامت نو میرا گرے بانو پھڑ لے آجے کہتے صحیح سونے تیری جنہوں حضور دا کلمہ پڑھ کے ناز آؤں نا کدے کدے وہ بولے کملی والے تیری پھر والے آجے تیری تو آئیے مل کے پڑھئے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے
آمین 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 وے ساڑیا مائیا تیری، وے ساڑیا ڈولنا تیری، وے ساڑیا سونیا تیری، کیا بات ہے تیری مائیا۔ بس میرے نبی مسلح تھے، 1,24,000 کم و بیش نبی جڑے پہلے آئے وہ پچھے تے حضور مسلح تھے۔ 2 رکعت نماز پڑھائی میرے نبی نے نبیوں۔ پہلی رکعت دے اندر سورۃ الکافرون پڑھی، قل یا ایھا الکافرون۔ دوسری رکعت میرے نبی نے قل ھو اللہ احد سورہ اخلاص پڑھی۔ فجر دیاں سنتاں دے اندر اکثر نبی پاک صلی اللہ علیہ وسلم پہلی رکعت سورہ کافرون پڑھ دے سن تے دوسری رکعت قل ھو اللہ احد سورہ اخلاص پڑھ دے سن۔ یہ سنت حضور دی، یہ دے بڑے فائدے نے پڑھیا کرو۔ گرامی قدر حضرات، 2 رکعت نماز میرے نبی نے پڑھائی۔ مسجد اقصی میرے نبی تو پہلے ہر نبی دا قبلہ سی، ٹھیک ہے جی۔ اچھا سوچن والی گل ہے وے، معراج تے کرانی تھی کملی والے نو، اللہ نے اپنے محبوب نو چاہیے تے سی نا کہ بیت اللہ شریف چو، بیت الحرم چو، مسجد حرام چو سرکار نو لے کے عرش اولا تے جاندے، اب عرش اولا تو اگے اپنا دیدار کران دے تے واپس چھوڑ جاندے۔ پھر مسجد اقصی کیوں لے کے گئے؟ بھئی 1,24,000 نبیاں نو میرے نبی ملے یا میرے نبی مسجد اقصی گئے، اے میرے نبی دی معراج تے نہیں نا؟ بولو، اے میرے نبی دی معراج تے نہیں نا؟ اے تے مسجد اقصی دی معراج ہے۔ میرے نبی اگر پہلے دوسرے تیسرے 7ویں آسمان تے گئے نا تے میرے نبی دی معراج تے نہیں نا؟ اے تے آسمانہ دی معراج ہے۔ حضور اگر سدرہ تے گئے نا تے میرے نبی دی معراج تے نہیں نا، اے تے سدرۃ المنتہا دی معراج ہے۔ میرے کریم آقا اگر بیت المعمور تے گئے نے تے بیت المعمور دی معراج حضور دی معراج تے نہیں نا۔ اگر حضور عرش تے بھی گئے نے تے اے تے عرش دی معراج ہے نا۔ پھر کملی والے دی معراج کی ہے؟ نبی کریم نے جدو رب دا دیدار کیتا، اے محمد دی معراج ہے۔ اس تو پچھے جتو میرے نبی گزر کے آئے اس چیز دی تے اس فرد دی معراج ہے۔ پتہ چلے آج کملی والے صرف آپ معراج نہیں کر چلے، پوری کائنات ان معراج کرا کے چلے نے۔ چاہی دا تے اسی میرے نبی نو مسجد حرام تو سدھا معراج تے لے جاندے، دیدار کرا کے واپس چھوڑ جاندے۔ ایڈا لمبا سفر مسجد حرام تو مسجد اقصی دا کیوں کرایا؟ ادھر کیوں لے کے گئے؟ وجہ بھی تے کوئی ہونی چاہیے سی نا۔ اصل معراج کے او سی، پھر ادھر کیوں؟ گرامی قدرات ایک دے بجائے سی مسجد اقصی نبیان دا قبلہ سی، مسلمانہ دا قبلہ تے بیت اللہ ہے، سارے نبیان دا مسجد اقصی قبلہ سی۔ نوجوانوں چاہیدہ تے سی نبیانوں بیت اللہ سے بلایا جاندہ تے آکھیا جاندہ آؤ محمد امام چ نماز پڑھ لو، پر نبیانوں یا کیا تسی اپنے قبلے سے جاؤ۔ کملی والے نے یا کیا سونے آئے اس مسجد اقصی جا کے نبیانوں نماز پڑھا جا۔ عرض کیتی یا اللہ چاہیدہ تے سی نبیانوں ایتھے بلایا جاندہ، پر نبیانوں اوتھے بیج کے کملی والے نو بیجیا جا رہا۔ فرمایا جی ایتھے بلا کے نبیانوں نماز پڑھا دے تے لوگاں آکھنا سی مسجد اپنی سی، قبلہ اپنا سی، اس واسطے مصلی تے بھی آپ ہی کھلو گئے۔ فرمایا نا نا قبلہ جدہ بھی ہوئے امام محمد ہی ہوندے۔ سبحان اللہ۔ مسجد تو آڈی، مسلح تو آڈا، محراب تو آڈا، پر تسی مقتدی امام کملی والا ہی روے گا۔ پتہ چلیا مسجد کسے دے بھی ہوئے، امامت محمد روے دی ہوں دی ہے۔
اچھا سیدھا کیوں نہیں پھر لے کے گئے؟ ادھر کیوں؟ الصلاۃ معراج بولو مینوں پتہ تانوں آندا الصلاۃ معراج المؤمنین، نماز مومنہ دی معراج ہے۔ جدو آئی نا شب معراج تے نبیاں عرض کی تھی کملی والیا آپ معراج کرن چلے ہو تو سانوں کون کراوے گا؟ آکھیا تسی صفاں سیدھیاں کرو تے میں آ رہا نبیاں نالو بڑا مومن کوئی نہیں تے نماز مومنہ دی معراج ہے۔ فرمایا میں آپ معراج بعد وچ کراں گا، نبیوں پہلے تانوں کرا کے جاواں گا۔ پتہ چلیا میرے نبیاں نو نماز ہی نہیں پڑھا رہے، معراج کرا رہے نے۔ ذرا تصور کرے جے اے ہن جماعت کھڑی ہوے گی نا تے جدوں امام صاحب نماز پڑھاون تے غور کر کے تصور وچ ویکھیا جے او جڑا پچھلی صف وچ سب تو بندہ کھڑا ہوندا نا جدوں سجدے چ جاوے گا تے او دا سر اگلی صف والے دے قدماں چ ہوے گا۔ ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز، تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے۔ امیر بھی اسے سب چ کھڑے، غریب بھی اسے سب چ کھڑے، مالک فیکٹری دا بھی اسے سب چی کھلوتا ہے تے ورکر بھی اسے سب چی، اور یہ بھی نہیں پتا فیکٹری والا پیچھے ہوئے تے نوکر اگے ہوئے، کیونکہ بارگاہ وڈی ہے نا۔ اتھے تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے۔ آپ پچھلی صاحب والا جدو صاحب جو کھلو کے مسلح نماز پڑھے گا تے سجدے چ جاوے گا تو سر اگلی صاحب والے دے قدمہ چوبے گا، او دا سر اگلی صاحب والے دے قدمہ چوبے گا۔ بلا تشبیہ عرض کر رہے ہیں شب معراج جدو نبی سجدے چ گئے، پھر فطرتی نگاہ نے دیکھیا یوسف دا سر یعقوب دے قدماں وچ، یعقوب دا سر اسحاق دے قدماں وچ، اسحاق دا سر اسماعیل دے قدماں وچ، اسماعیل دا سر ابراہیم دے قدماں وچ ہے تے سارے نبیاں دا سر محمد دے قدماں۔ یہ تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے، تیری کیا بات ہے سونیا، تیری سارے نبی سجدے سر مصطفیٰ دے قدمہ بیچے۔ گرامی قدر حضرات میرے نبی نے نبیوں نے نماز پڑھائی، اگر صرف نماز دے ہی گل کریے تے وقت تے مک جانا ہے تے اجے تے بڑا لمبا سفر ہے، اجے تے زمینی معراج پوری نہیں ہوئی تے میں تے آسمان تے کھڑنا بھی ہے تے لے کے بھی آنا ہے بھائی، لمبا سفر بڑا معراج والا۔ اچھا نماز تے میرے نبیوں نے پڑھا گے مسجد اقصیٰ دے اندر، پر نماز تے جے آئی نہیں سی، نہیں نا، کیونکہ نماز تے وضو ملی جدو حضور معراج کر کے واپس آئے، اللہ فرمایا جی 50 نمازاں دا تحفہ لے جاؤ، تے اجے تے معراج کرن جا رہے ہیں، پھر ایک ہی نماز ہے بھائی، نہ فجر دا ویلا ہے، نہ ظہر دا، نہ عصر دا، نہ مغرب دا، نہ عشاء دا، تے پڑھائیاں بھی 2 رکعت کی وجہ ہے؟ یہ نماز کیڑی جڑی نبی کریم پھر مسجد اقصیٰ چ نبیوں نے پڑھا کے گئے، نماز تے جے آئی نہیں سی۔ اصل چ رب کائنات نے جدو معراج تو بعد نبی کریم نے 50 نمازاں دا تحفہ دیکھا کہ نا میرے والو نمازاں لے جو 50 تحفے دے اندر، تے عرض کی تھی نمازاں لے تے جاواں پڑھنیاں کیویں نے؟ نہ رکوع نہ سجدہ نہ قیام نہ قعدہ، اجے تے کچھ آئے نہیں۔ آکھیا کملی والیا اور نبیاں دے مسلے تے کھلو کے آ جڑیاں اداواں کر رہے ہیں نا، تیریاں اداواں بڑیاں پیاریاں لگیاں نے، او اداواں دا نا اسا نماز بنا دیتے، قیامت تک جڑا تیریاں اداواں نو ادا کردا رہے گا اسی انہوں معراج کران دے ہی رواں گے۔ ان نماز کملی والے دیاں اداواں دا نا ہے، ان نماز میرے نبی، کیونکہ نماز ملی بعد وچ پڑھ کے پہلے گئے نے، پتہ چلے کہ اللہ نے محمد دیاں اداواں تو نماز بنا دیتا ہے، تے آکھیا میرے یار دیاں اداواں کر دے رہا جے تے میں تہانوں معراج کران دے ہی رواں گا۔ کملی والے نبیاں نو نماز پڑھائی مسجد اقصیٰ دے اندر، ادھے تے نکات عرض کریے تے بے شمار سارے،
نماز مکمل کر کے پھر نبیوں نے خطبے دینے شروع کیتے، تقریراں شروع ہو گئی. ہر نبی نے اپنی تعریف کی تھی، ہر نبی نے اپنی تعریف کی تھی. یہ ایک علیحدہ تقریر ہو سکتی ہے کہ نبیوں دے خطبے کی سن. جدو آخر تے آئی نا کملی والے دی واری تے میرے نبی جدو تقریر کی تھی. انجیل دے اندر لکھا ہے کہ دن حضرت عیسیٰ علیہ السلام تقریر فرما رہے تے عورتاں دا بھی انتظام ہوئے گا نا تے کمائی اٹھ کے کہنے لگی واہ مریم تیری عظمت تو صدقے جاواں عیسیٰ ورگے پتر نو جنم دیتا ہی جڑا ایڈی سونی تقریر کر دے. تے حضرت عیسیٰ فرمان لگے اماں عیسیٰ دی تقریر سن کے مریم تو واری واری جانی ہے تو کدے محمد دی تقریر سن لویں آمینہ تو پوری کائنات ہی وار دے ہیں. جڑی سونی تقریر میرا نبی کردہ ہے. سرکار نے جدو خطبہ امام الانبیاء نے نبیوں نے ارشاد فرمایا نا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام اٹھ کے کھڑے ہو گئے. آپ نے فرمایا سارے نبی ہو سارے نے تقریرہ کی دیا پر میں اعلان کرنا کہ میں ساڑھے وچوں نبی محمد ورگا کوئی نہیں ان محمد ورگا خطبہ بھی کسی دا کوئی نہیں. آپ نے فرمایا میں اعلان کرنا ہوا کہ کملی والا کائنات آخری نبی ہے. یہ او نبی ہے جڑا نبیاں دا بھی نبی ہے. نبی بھی من گئے ساڑھے وچوں ہی محمد ورگا کوئی نہیں. نوجوان نبیاں نو خطبے ہو گئے. میرے آقا خطبہ دے کے باہر آئے. رسول عربی فرما دینے کہ پتھر تے قدم رکھ کے جدو سرکار دوبارہ براق دے بیٹھے کہ براق اڑیا نال پتھر بھی اڑیا پتھر بھی نال ہی اڑیا. جبریل امین بیخر پتھر بھی نال اڑیا. میرے آقا فرمایا کہ صخرہ او پتھر ٹھہر جا. او پتھر زمین تو اونچا ہو گیا پڑ ٹھہر گیا. آؤ پوچھئے تیری برادری زمین تے رہندی ہے تو بڑا اونچا ہو کے لگا پھرنا ہے. پتھر جو آواز آوے گی نہ محمد دے قدمہ نہ لگیا یہ رے یار دے قدمی لگ جان انہی میں قدو رہندے نے اونچے ہو کے لگے پھر دے قدمی محمد دے لگ جاؤ. جنہوں سمجھ آئیے وہ بولے سبحان اللہ. ہاتھ چوکے بولو میری تسلی کرا دیو. پتھر زمین تو اڑیا. حضور نے فرمایا کف ٹھہر جا. اتھے ہی ٹھہر گیا. آج بھی اتھے ہی ٹھہر جا. او دے نیچے کوئی ستون بھی نہیں کوئی آسرا بھی نہیں کوئی ٹیک بھی نہیں کوئی سہارا بھی نہیں پر کھڑا ہے. پوچھو نال میں تصورات جو پتھرا وہ تیرے نیچے تے سہارا کوئی نہیں تے کھلوتا کے میں وہ کہے گا جنہوں محمدہ سہارا لب جو انہوں کو لوڑ ہے کسی اور دے سہارا جنہوں سہارا ہی محمد عربی دا لب جاوے. بس سرکار ارشاد فرما ایک سیڑھی آسمان تو لے کے زمین تک اتاری گئی. بعض روایات مطابق نبی کریم سیڑھی دے ذریعے براق تے بیٹھ کے آسمان تک گئے. گرامی قدر حضرات سیڑھی دے نکاح طرز کریے علیحدہ بات ہے. ویسے ان کدے ایک قدم اٹھا کے دیکھیا جے پھر دوسرا بھی اٹھایا جے تے تسا غور کر کے دیکھو گے جدو انسان دونوں قدم اٹھاندہ ہے تو او زمین وال نیچے وال آندہ ہے. اصول قدرت فطرت دا اصول ہے. انسان جدو دو میں قدم اٹھاندہ ہے کشش سکل زمین دے اندر جڑی کشش ہوندی ہے وہ انسان نو نیچے وال ہر چیز نو نیچے وال لے کے آندی ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کو لکھ بندہ آیا تو انہیں آکھا ہے جدو قسمت لکھ دیتی ہے اگر قسمت چو گناہ کرنا لکھا ہے تو انسان کر بھی لوے تو انسان نو عذاب کیوں کیونکہ قسمت چو پہلے گناہ لکھا سی. اگر انہیں کر لیا تو پھر بندے نو گناہ کا دائے پھر انہوں سزا کیوں دیتی جاندی ہے. حضرت عمر فاروق نے فرمایا ایک پیر اٹھا انہیں پاؤں اٹھایا فرمایا دوسرا بھی اٹھا. انہیں آکھا جی دوسرا تو نہیں نہ چکیا جاندہ. فرمایا بس ایک پیر اٹھانا تیرے اختیار چسی دوسرا اٹھانا رب دے اختیار چے. انجی کچھ رب نے اختیار اپنے کو رکھا ہے کچھ تینوں بھی دیتا ہے. انسان جدو دو میں قدم اٹھاوے تے زمین والا دے. میرے نبی دو میں قدم مبارک اٹھائے تے خدا والا جا رہے. تیری بلندی تو صدقے جہاں. ہن میرے نبی آسمان والا جا رہے.
گرامی قدرات چلے جو حضرت موسیٰ تو کوہ طور تک پہنچے، اٹھے جو حضرت عیسیٰ فلک کے پور تک پہنچے۔ نظر والوں ذرا دیکھو محمد کی بلندی کو، چلے بیت الحرم سے اور خدا کے نور تک پہنچے، چلے بیت الحرم سے اور خدا کے نور تک پہنچے۔ پہلا آسمان آیا، جبریل نے آسمان دا دروازہ کھٹکایا، اتو آواز آئی کون؟ آکھے جبریل۔ اتو آواز آئی وَمَن مَعَاكَ نال کون ہے؟ میری بات توجہ نہ سنیا گئے، تو آڈا دروازہ کھٹکایا جاوے، بیل کیتی جاوے، ڈور بیل، تُسی پوچھ دے کون؟ بارو آواز آئی میں فلاواں، تے کدے پوچھا جے نال کون ہے؟ نہیں نا، کیونکہ مقصود حاصل ہو گیا، جڑا آیا وہ دا پتہ لگ گیا کون ہے، یہ ضرورت نہیں کہ نال کون ہے۔ پر جدو جبریل دروازہ کھڑکان دینے تے پوچھا جاندہ ہے کون، کہ اندنے جبریل تے نال پوچھا جاندہ ہے وَمَن مَعَاكَ نال کون ہے؟ حالانکہ بالکل غیر ضروری سوال ہے، اور جائے حیرت ہے بے کہ اے وہ دروازے نے جن روز جبریل کئی مرتبہ کراس کر دے، کدے کسے پوچھے ہی نہیں کہوں کتھے جا رہے ہو تے کتھے آ رہے ہو۔ اور آج جبریل دروازہ کھڑکان دینے تے پوچھا جاندہ ہے کون؟ اکھے جبریل نال کون؟ ان ایتھے سوال کیے، پہلا سوال تے ایک کہ کیوں پوچھ دے؟ بعض عرفاء نے ایک گل لکھی ہے کہ انج لگ دے جو میں فرشتیاں جو مشورہ کیتا ہے کہ جبریل گئے نے سرکار نو لین، جے تے آن حضور نو لے کے تے ٹھیک ہے، تے جے آن کلیاں آج دروازہ ہی نہیں کھولنا، آج دروازہ ہی نہیں کھولنا چاہے جبریل کلے آمن دے۔ اس واسطے پوچھ دینے نال کون؟ مگر ایتھے آکے حضرت شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ بڑی محبتی بات لکھی۔ آپ فرما دینے کسے کدے پوچھیا نہیں کہ نال کون ہے، پر فرشتے آج اس واسطے پوچھ دینے کہ آج ہی میں سورج طلوع ہوں تو پہلے اجے سورج نظر نہیں آتا، مگر روشنی مشرق وال ہو جاندی ہے نا، اجے سورج طلوع نہیں ہویا مگر روشنی پہلے ہی آ جاندی ہے۔ اصل وچ نبی پاک تے اجے آسمان تو نیچے نے، انج آسمان دی موٹائی 500 سال دا سفر ہے موٹا، پر حضور دے نور دیاں شعاواں آسمان کراس کر کے اٹھتے جا رہی ہیں تے فرشتے پوچھ دے نے نال کون ہے؟ آج دا نور آسمان کراس کر کے اوپر آ رہے ہیں، ان نال کون ہے؟ تیرے چہرے دے نور تو صدقے جاواں۔ میاں صاحب فرماتے ہیں سورج وانگ نورانی متھا تے نظر نہ کیتی جاوے، جے پتھر دل والا تکے اکھی پانی آوے۔ ایڈا سونا میرا نبی۔ جبریل امین کہتے ہیں میں جبریل پوچھا جاتا نال کون ہے؟ جبریل کہتے ہیں میرے نال محمد، میرے نال محمد۔ اجے محمد کہتے ہیں دروازہ کھل جاتا ہے، 1 2 تو لے کے 7ویں آسمان تک ہر آسمان تے پوچھیا گیا نال کون ہے؟ جبریل کہتے ہیں محمد۔ جدو محمد کہتے ہیں دروازہ کھل جاتا ہے، نوجوانوں پتہ چلے آسمان دے دروازے، او اوپر والی دنیا دے دروازے محمد دے نام دے نال کھل دین، ساڈے دروازے چابی نال کھل دینے، او پہ محمد دے نام دا کوڈ ہے۔ جب محمد کہیے دروازے کھل دین، سنیا لی کم سوکھا ہی ہو گیا ہے، اے دنیا تے بھی نعرے محمد مار دے، قیامت نبی ایسا نعرے مار دیا جانا ہے، دروازے جنت کھل دے جانے۔
آمین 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 بسم اللہ پتہ چلیا اتھے نام محمد دا چل رہا ہے اے کوئی بندہ آ جائے آکھے جی آسی صاحب میرا فلانا کام ہونا چاہیے تو فلان بندہ تہاڈا واقف ہے تے ذرا میرے نال چلے جے میرا کام کرا دیا جے بندہ تہاڈی مان لیندا ہے تے میں کارڈ دے کے آکھاں گا یار میرا جانا کوئی ضروری نہیں اب بس تو میرا کارڈ وکھانا ہے تیرا کام ہو جائے گا ہے نا واقف ہوئے تہاڈا یا میرا تے کارڈ بھی کم کر جاندا ہے آپ نہ بھی جائیے اتھے چل دے محمد چل دے کملی والے دا نام ہے اس سونے دا نام لو کم ہو جاتا ہے جن جن حضور دا نام لینا ہو دا کم ہو جانا ہے اتھے حضور دا نام چل دے گرامی قدر جبریل کہندے نے میرے نال محمد دروازے کھل جاتے قسم رب کعبہ دی قسمت دے دروازے بھی اسے نام نہ لکھا دے نے خواجہ غلام فرید نے آکھا سی محمد خواجہ غلام احمد فریدی رحمت اللہ علیہ فرماتے نے محمد محمد پکیندے گزر گئی احد نال احمد ملیندے گزر گئی میں اپنی حیاتی تو قربان جاواں محمد محمد پکیندے گزر تے لباں دے بنیڑے سجیندے گزر گئی گرامی قدر اگلے جمعے انشاءاللہ کوشش کریں گے کہ میں جلدی جلدی نہ میراج شریف دا واقعہ ختم کریے کیونکہ مہینہ بالکل اختتام پذیر ہونے والا ہے اگلے جمعے تھی گل شروع کر لواں گے اللہ تعالی حاضری قبول فرمائے آمین